کرنا فلسطین دے اندر جڑے حالات نے فلسطینیاں دے جڑا ظلم ہو رہا ہے اور پوری دنیا تو 44 ممالک دے اندروں جناب بحری کشتیاں جا رہی ہیں انہاں واسطے امداد لے کے اللہ رب العالمین انہاں دی حفاظت فرمائے۔ اللہ اے جتنے بھی یہودی مسلمانوں تے ظلم و ستم کرنے والے اللہ رب العالمین انہاں نوں تباہ و برباد فرما دے اور مسلمانوں نوں اے جذبہ اور ہمت عطا فرمائے کہ انہاں کافراں دا مقابلہ کر سکن۔ اللہ پاک نے فرمایا لا تتخذوا اليہود والنصارى اولیاء کہ ایمان والےو یہود و نصارہ تواڈے دوست نہیں ہو سکتے، بعضهم اولیاء بعض، اے آپس دے اندر ہی ایک دوسرے دے دوست نے۔ رب العالمین دے کولوں دعا ہے اے جڑیاں بحری کشتیاں جا رہی نے انہاں دے اندر انہاں مظلوماں واسطے ادویات غذا اور دیگر چیزاں جا رہی نے، رب العالمین سلامتی دے نال انہاں دے کول پہنچائے۔